بسم اللہ الرحمن الرحیم۔ تقریباً ہن شام ہو ہی گئی ہے صاحب، شام دے ویلے۔ اس ویلے دا انتظار وی ہے۔ جی۔ ایہہ پہلی شام ہے جیہڑی دوپہر نوں منائی گئی ہے۔ اپنے وڈے بھرا مہر الطاف ہوراں دی نذر اک دوہڑا۔ جی، ارشاد۔ کہ اللہ ادب وچ بخت جناب نوں لایا ہے، ساری عمر ہڈھیندا وتیں۔ اچھا۔ اللہ ادب وچ بخت جناب نوں لایا ہے، ساری عمر ہڈھیندا وتیں۔ ستھ پا تے رسم رواج دی گل انجے وانگ دہریندا وتیں۔ ستھ پا تے رسم رواج دی گل انجے وانگ دہریندا وتیں۔ تے میری انجم اے مان پنجابی دا، ایہدا مان ودھیندا وتیں۔ نویں نسل نوں بار تے نیلی دے نبھے دور وکھیندا وتیں۔ جی، ہن اگلا شعر سنو۔ اللہ ادب وچ، اللہ ادب وچ بخت جناب نوں لایا ہے، ساری عمر ہڈھیندا وتیں۔ ستھ پا تے رسم رواج دی گل انجے وانگ دہریندا وتیں۔ تے میری انجم اے مان پنجابی دا، ایہدا مان ودھیندا وتیں۔ نویں نسل نوں بار تے نیلی دے نبھے دور وکھیندا وتیں۔ بہت اچھے۔